جوڑ جوڑ دے مارو، تسی انہاں نال جڑن دے اعلان پہ کر دے، تسی انہاں نال محبتاں دے اعلان پہ کر دے ہو، تسی انہاں نال جفیاں پہ باندھے ہو، تسی انہاں دیاں حمایتاں پہ کر دے ہو۔ اللہ اللہ۔ اور لوگو جیڑا تواڈے رب دا دشمن، تواڈے نبی دا دشمن تواڈا سجن ہو سکدا، ہاں ایک صورت وچ ہو سکدا ہے، وہ صورت کیڑی ہے جیڑی اساں اپنائی ہے، تانوں اورے تاں یقین ہے نہیں وہ بڑے ساڈے سجن نے، انہاں نوں تواڈے نال پیار اکو صورت وچ ہو سکدا ہے کہ تسی اسلام چھڑ دیو تے انہاں دا دین اپنا لو، اسلام چھڑ دیو تے انہاں دا دین اپنا لو، پھر وہ تواڈے سجن نے۔ اج بڑے سارے لوکاں نے اسلام چھڑ دیتا ہے تے انہاں دے دین نو اپنایا ہے، شکل انہاں ورگی، عقل انہاں ورگی، سوچ انہاں ورگی، سر دے وال انہاں ورگے، داڑیاں دے سٹائل انہاں ورگے، کپڑے انہاں ورگے، رہن سہن انہاں ورگا، کھان پین انہاں دا، ہنڈان سارا برتن انہاں دا۔ چلے ہیں اسی روٹی کھان کتھے کہ افسی تے چلے ہیں، گھر دی روٹی وڑ دیئے تینوں دنیا، اسی چلے ہیں ایچ ایف سی تے چلے ہیں، وہ اونا دا ہی بنایا تو کھانا ہے تے مگر اونا دی پھر ہمیں تو کرنی ہے، اور پھر تو تیرے منہ کوئی اونا دے خلاف گل تھوڑی نکلنی، پیپسیاں اونا دیاں، کوکے کولے اونا دے، اللہ کرے چھوٹ جان پارے چھوٹ دے، اے نہیں ساڑی۔ میں آئینہ دیرہ دے وجہ کئیاں تھاما دے گیا تے نالے پیویوں نے نالے گلنا کریوں نے آندے تے انہیں مخالفت کرو، چھڑ دیو، کوک نہ پیو، پیپسی نہ پیو، یہودیاں بنائیے، پر سوادی بڑی ہے، لگ گئی ہے چھٹ دی نہیں، اور تیرے دل میں ایمان نہیں، غیرت نہیں، رب ذوالجلال دی قسم اگر تیرے دل وچ غیرت ایمان دی ہوندی تو سب کچھ چھڑ دیندا، پر محمد رسول اللہ دا دامن نہ چھڑنا صلی اللہ علیہ وسلم۔ تو آنو کھواندے نے برگر، شوارمے، پیزے، اپنے بالا نو کھواندے نے مکھن، بادام، اپنے بالا نو او شیواں کھواندے نے جدے نال انہاں دے بچے صحت مند ہون، تواڈے بالا نو جمدیاں نو انہاں لا دیتا ہے کوکے کولے تے، پیپسی ہسنا نہیں بھائی خبردار، تواڈے بالا نو جمدیاں لا دیتا ہے برگر تے شوارمے تے تواڈے ڈاکٹر پٹ پٹ کے مر چلے نے، اوے اے فاسٹ فوڈ نہ کھایا کرو، اوے میدے دا بیڑا غرق کردا جے، اوے چھڑ دیو انہوں، پر اسی ایسا جفا پایا اسی چھڑن نہیں تیار نہیں، آتے ساڑھا حال ہے، اسا مخالفت کی کرنی ہے، اسا یہودیاں دی مخالفت کی کرنی ہے، کیویں کرانگے اسی مخالفت، کڑی اسی پانے آتے اونا دی بنائی، تے جے جناب موبائل اسی لینے آتے اونا دا بنیا، اب مائک لین جائیے نا تے جا کے اسی پتا کی مطالبہ کرنے ہیں، مائک چلنا کی تھے وہ مسیطی تے جناب مائک جہاں کہنا کیے او یہودیاں دی مخالفت کرو تے جا کے آنے کیے کیڑا دے آجے، ہاں پاکستانی نہیں، ہائے ہائے کوئی یورپ دا بنیا بکھاؤ، کوئی باہر دا ملک دا بکھاؤ، اور مسلمانوں ساڑی غیرت کتھے ڈر دی ہے، ساڑا ایمان کتھے چلا گیا ہے، ایک کون نے یہودی، ایک تے اے پتہ لگا اے مغضوب علیہ نے، اینا تے رب نے غضب نازل فرمایا ہے، اے رب دے دشمن نے، اللہ دے فرشتیاں دے بھی دشمن نے، اور پتہ جے میرے رب نے اینا دیاں سرکشیاں بیان کیتیاں نے، آؤ سنو، اب ایکو نا رب نے قرآن دے اندر اعلان کیتا ہے، اللہ فرماندے نے ہائے ہائے وَلَقَدْ عَلِمْتُمُ الَّذِينَ اعْتَدَوْا مِنْكُمْ فِي السَّبْتِ فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ
فجعلناها نکالا لما بین یدیہا وما خلفہا وموعظۃ للمتقین۔ اللہ فرماندے نے تسی جان دیو نہ لوگاں نو جنہ ہفتے والے دن دے معاملے دے اندر زیادتی کی تھی۔ آؤ میں دساں یہ مسئلہ کی ہے، اے یہودیاں دا ہی ایک فرقہ ہے، یہودیاں دے اندر ہی ایک جناب گروہ ہے جیڑے ہفتے والے دن مچھلیاں دا شکار کر دینے، تے میرے رب نے حکم دے دیتا او لوگو یہودیاں دا اور تساں ہفتے والے دن شکار نہیں کرنا، مچھلی نہیں پکڑنی ہفتے والے دن۔ انہاں نے آکھیا یہ تے کام خراب ہو گیا ہے، یہ تے رب نے سانو ہفتے والے دن مچھلی پکڑن تو منع کر دیتا ہے۔ رب دی طرف آزمائش آ گئی، ہفتے والے دن مچھلی بڑی ہوندی تے اتوار نو پھڑن جاندے تے مچھلی ہوندی کوئی نہ، سوموار نو اینی مچھلی کوئی نہ ہوندی، منگل نو اینی مچھلی کوئی نہ ہوندی، ہفتے والے دن بڑی مچھلی ہوندی۔ تے انہاں نے ایک ہیلا کیتا، انہاں نے رب دے فرمان دے مقابلے دے اندر، اللہ دے حکم دے مقابلے دے اندر ایک ہیلا بنایا۔ انہاں کی کیتا دریا وچوں نالیاں کڈ کے نا اگے ڈونگے ٹوئے مار چھڑے، ہن ہفتے والے دن مچھلی ہوندی انہاں نالیاں چوں گزر کے اے ٹویاں دے اندر جا کے گر جاندی، تے جدو اتوار دا دن ہوندا اے جا کے اس ٹویاں دے وچوں مچھلی نو پکڑ لیندے تے آندے اساں کیڑا کوئی ہفتے نو پھڑی ہے، اساں تے اتوار نو پھڑی ہے۔ گل کو سمجھ آئی جے؟ رب نے کیا کہ ہفتے نو مچھی نہیں پھڑنی، انہاں ٹوئے مار کے وچ قید کر کے اتوار نو پھڑنی شروع کر دی تھی، تے آندے نے اساں کیڑا ہفتے نو پھڑی ہے، اساں تے اتوار نو پھڑی ہے۔ اج بھی ساڈے وچ بڑے سارے ایسے لوگ موجود نے، رب نے آکھیا سود حرام ہے، رب نے آکھیا سود حرام، سارے بولو ہاں ذرا، رب نے آکھیا سود، انہاں نے نام بدل لے، انہاں کیا جی اسی سود نہیں کھاندے، اسی تے تجارت کرنے ہاں، اسی نقد وچ ہور قیمت، ادھار وچ ہور قیمت دے کے اسی تے جناب تجارت کرنے ہاں، اسی تے جناب اے اسٹیٹ لائف دی صورت دے اندر لوکاں دا تحفظ کرنے ہاں، اسی تے کفالت دی صورت دے اندر لوکاں دا تحفظ کرنے ہاں۔ اور جویں انہاں نے نام بدل کے رب دی نافرمانی شروع کر دیتی، ان جی آج دے مسلمان نے نام بدل کے حرام کھانا شروع کر دیتا، نام بدل کے رب دیاں نافرمانیاں شروع کر دیتیاں۔ اللہ فرماندے نے اساں انہاں نو سمجھایا باز آ جاؤ، اے جڑا ہیلا تساں بنایا ہے کہ ہفتے والے دن مچھلیاں قید کر لیندے ہو، اتوار نو آ کے پھڑ لیندے ہو، اے ہیلے نہ کرو، اے ہیلے کرنا جائز نہیں جے۔ انہاں نے اگوں کی، انہاں نے رب دی گل نہ منی تے اللہ فرماندے نے پھر اساں کی کیتا فَقُلْنَا لَهُمْ كُونُوا قِرَدَةً خَاسِئِينَ، اساں انہاں نو آکھیا تسی ساڈے نافرمان ہو، اسی تانوں باندر ذلیل بنا دیتا ہے، اساں تانوں ذلیل کر کے باندراں دی شکل دے دیتی ہے۔ میرے رب نے نہ یہودیاں نو بندر بنایا، میرے رب نے نہ یہودیاں نو ذلیل کیتا۔ اوے دسیا کرو انہاں یہودیاں نو، انہاں دے حمیتیاں نو، انہاں دے نال پیار کرن والیاں نو، اے او ظالم قوم ہے جنہاں نے رب دی اتنی نافرمانی کی تھی کہ میرے رب نے انہاں نو باندر بنا دیتا، انہاں دیاں شکلاں بگاڑ دیتیاں، اللہ نے انہاں تے اپنا عذاب نازل فرمایا۔ ایڈی سرکش قوم ہے، میرے رب نے انہاں کولوں وعدہ لیا، اللہ نے کیا میرے نال وعدہ کرو، اے جی کی وعدہ کریے؟ فرمایا لا تسفکون دماءکم ولا تخرجون انفسکم من دیارکم، میرے نال وعدہ کرو تسی خون خرابہ نہیں کرو گے، تسی اپنے جیاں نو گھروں وچوں اپنی قوم دے لوکاں نو گھروں نہیں کڈو گے، انہاں کولوں گھر نہیں کھوو گے، انہاں تے ظلم نہیں کرو گے، انہاں تے زیادتی نہیں کرو گے، وعدہ کرو۔ انہاں کیا اسی وعدہ کرنے ہاں تے رب فرماندے نے ثم انتم ہاؤلائی
تقتلون انفسکم وتخرجون فریقا منکم من دیارہم وتتظاہرون علیہم بالاسم والعدوان. فرمایا یہودیو پھر تسیو لوگو تو ساں رب نال کیتے وعدے تروڑ دیتے. رب نے آکیا سی خون خرابہ نہیں کرنا تو ساں خون خرابہ بھی کیتا, اپنے انو ہی تو ساں قتل کیتا. رب نے آکیا سی گھروں نہیں کڈنا تو ساں اپنے انو ہی گھروں کڈیا. تے رب فرماندے نے تہاڈی حالت اے وے یہودیو افتؤمنون ببعض الکتاب وتکفرون ببعض. تسی کتاب دے بعض حصے تے ایمان رکھدے ہو, بعض دا انکار کردے ہو. جیڑی گل اپنے مطلب دی ہوئے من لیندے ہو, جیڑی مطلب دی نہ ہوئے او دا انکار کر دیندے ہو. اے دی وجہ تو رب نے تواڈے تے اے سزا تانوں دتی ہے. اللہ نے تانوں دنیا تے ذلیل و رسوا کر دیتا ہے. قیامت والے دن اللہ تانوں سخت ترین عذاب وچ مبتلا فرمائے گا. آج یہودی جنہاں دے متعلق رب قرآن میں جگہ جگہ اعلان کر دے, حق چھپان والے یہودی, میرے نبی دے دشمن یہودی, میرے نبی دی مخالفت کرنے والے یہودی. اور پتہ جے میں گل مقامہ وقت ختم ہوندہ جا رہے ہیں, بلکہ ختم ہو گیا ہے, لائٹ بھی بند ہے, تو انو ازمائش اتنی پانا چاہتا. آخری گل, اے یہودیو قوم ہے جنہ تے میرے رب نے لعنت فرمائی ہے. سپارہ 6واں آخری رکوع اللہ فرماتے ہیں لعن الذین کفروا من بنی اسرائیل علی لسان داؤد و عیسی ابن مریم ذالک بما عصوا وکانوا یعتدون. اللہ فرماتے ہیں نہ بنی اسرائیلیاں تے رب نے لعنت کی دی ہے. اللہ کدے کدے کو کروائی ہے, فرمایا علی لسان داؤد, میں اپنے نبی داؤد دی زبان تو میں تے لعنت کروائی ہے. و عیسی ابن مریم, میں اپنے نبی عیسی بن مریم دی زبان تو میں تے لعنت کروائی ہے. اللہ اس لعنت دا سبب کی ہے, فرمایا ذالک بما عصوا وکانوا یعتدون. اے نافرمان سن, حداں پھلانگن والے سن. ایک اور مقام دے رب فرماندا ہے فَبِمَا نَقْضِهِمْ مِيثَاقَهُمْ لَعَنَّاهُمْ وَجَعَلْنَا قُلُوبَهُمْ قَاسِيَةً. انہاں نے رب نال کیتے وعدے تروڑ دیتے. انہاں دے وعدے تروڑن دی وجہ تو اساں انہاں تے لعنتاں پا دتیاں, اساں انہاں تے پھٹکاراں پا دتیاں, اساں انہاں دے دل سخت کر دیتے. اور لوگو اے یہودی لعنتی قوم ہے, یہودی مغضوب علیہ قوم ہے, یہودی اللہ دی دشمن قوم ہے, یہودی رسول اللہ دی دشمن قوم ہے. یہودی موسیٰ علیہ السلام دی بھی اپنے نبی نو بھی انہاں ظالمہ معاف نہیں کیتا. اپنے نبی موسیٰ نہ دشمنی کی تھی, نبی عیسیٰ نہ دشمنی کی تھی, نبی سلیمان نہ دشمنی کی تھی, نبی داؤد نہ دشمنی کی تھی. حضرت سلیمان علیہ السلام دے متعلق آندے نے سلیمان علیہ السلام دے جادوگر سن, او تے جادو دے نال حکومت کرتے رہے. رب نے آگیا او ظالمہ, اوے اپنے نبی نو بھی معاف نہیں ہو کر دے. سلیمان نبی دے جادوگر ہوندہ الزام لاندے ہو. سنا, جادو کفر ہے, جادو سارے بولو جادو. پاہمیں اج دا مولوی صاحب تویز لکھ کے کرے پھر بھی جادو, اج دا پیر صاحب تویز لکھ کے کرے پھر بھی جادو. پاہمیں اج دی حاجن بی بی جا کے کروائے 1000 روپیہ دے کے پھر بھی جادو. کفر ہے تے کرن والا کافر ہے, کروان والا بھی کافر ہے. اے نہ کیا سلیمان نبی جادو کردا سی. رب نے آکیا ما کفر سلیمان, اور جھوٹے ہو اور ظالمو, نبی سلیمان تے تہمت لاندے ہو. سنو, نبی سلیمان نے کدی کفر کیتا نہیں کیتا. انہاں تے اپنے نبیاں نو معاف نہیں کیتا. تواڈے نبی نو کیویں معاف کرن, تواڈے نال کیویں دوستی کرن گے. آؤ پہچانو اپنے دشمن نو. سب تو بڑا اس وقت دشمن ہے تواڈا تے یہودی ہے. اور دجال دے آن دے انتظار وچ نے انہاں دجال نال مل کے مسلماناں نو مارنا ہے. دجال نال مل کے مسلماناں نو پہلا بھی مار رہے نے, انہاں دجال نال مل کے مسلماناں دا صفایا کرنا ہے. پر انشاءاللہ سانو اپنے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نال آپ دی فرامین تے اینا کو سانو یقین ہے
کہ نبی علیہ السلام نے فرمایا اللہ مسلمانہ دے ہاتھوں یہودی ختم کروائے گا. اور ختم کرنے لئی تیار ہو؟ ڈٹے رہو گے انشاءاللہ. دجال دے مقابلے چ اپنیاں اولاداں نوں وصیتاں کرو، انہاں نوں سمجھاؤ، انہاں نوں نصیحتاں کرو. او پترو تہاڈا دشمن یہودی ہے، یہودی دی ہر فارم تے مخالفت کرنی ہے. کرو گے انشاءاللہ؟ میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے یہودیاں دی ہر جگہ مخالفت کی تھی. تسی بھی کرو گے؟ آج تو بعد پھر وال یہودیاں والے نہیں رکھنے، کنہ والے؟ میرے نبی دی سنت والے وال رکھنے. رکھو گے؟ آج تو بعد یہودیاں والی شکل نہیں بنانی، کنہ والی بنانی ہے؟ میرے نبی دی شکل ورگی سنت والی شکل بنانی ہے. اللہ مینوں تانوں اپنے سجن تے دوست دی پہچان کرن دی توفیق عطا فرمائے. سبحان ربک رب العزت. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له واشہد ان محمدا عبدہ ورسولہ. ایک تے پائیو ری دس رہنے کو بچہ انہاں دے کول کوئی ایتھے جمعہ پڑھنا ہوندا سی، فوت ہو گیا. اللہ دی مغفرت فرمائے، اللہ انہوں اپنی جنت اعلیٰ مقام عطا فرما. این جی کسے لکھے ہے ہمارے گاؤں کوٹ کالیرا میں ایک بزرگ خاتون وفات پا گئی ہیں. اللہ اگر وہ ایمان والی سن انہاں دے درجے بلند فرما، انہاں دی مغفرت فرما، جنت اعلیٰ مقام عطا فرما. ایک پائی پچھلے جمعے انہاں دے واسطے دعا دی اپیل کیتی سی، دعا کرو اللہ انہوں صحت دے باہر دے ملک نے. تے الحمدللہ آج خبر ہے کہ وہ پہلے نالوں بہتر نے. آج پھر دعا دی درخواست کیتی گئی ہے، دعا کرو اللہ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرما. اللہ تیرے خزانے وچ کوئی کمی اور تھوڑ نہیں. اللہ انہوں صحت کاملہ عاجلہ عطا فرما. اور بھی جڑے پریشان نے، جڑے بیمار نے، اللہ سب دے اتے اپنی رحمت نازل فرما. آج 28 مئی بروز جمعہ بعد نماز عشاء جامعہ مسجد فاطمہ الزہرا ٹھٹھا فقیر اللہ دے اندر مولانا طارق محمود یزدانی صاحب حافظہ اللہ انشاءاللہ درس قرآن دیں گے. احباب جڑے پہنچ سکتے ہیں اتنے پہنچے آجے. اللہ تعالیٰ سب تے اپنی رحمت نازل فرما. بل بجلی دا آج ہی آیا ہے تے 1-2 تاریخ ہے تو اس تو بعد جمع کرو، بلکہ آج 1-2 دن جمع کروانا ہے. تقریباً 15,000 روپیہ بل ہے، 14,000 تے پتہ نہیں کنے سو. تے اے بل جڑا نا تساں سارے انشاءاللہ جمع کروا جانے آج انشاءاللہ. ٹھیک ہے نا؟ کروا جاؤ گے نا؟ پاہمیں میرے کو بل لے جا پہ جا کے جمع کرا چھڑے تے پاہمیں پیسے دے جائے جے. اللہ تو انہوں جزائے خیر عطا فرمائے. اللہ بیمارانو صحت کاملہ عاجلہ عطا فرما. اللہ جڑے فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما. اللہ جڑے پریشان نے انہاں دیاں پریشانیاں دور فرما. اللہ دکھیاں دے دکھ دور فرما. مولا تنگ دستاں دیاں تنگ دستیاں دور فرما. اللہ مقروضاں دے قرضے اپنی جناب تو ادا فرما. بے اولاداں نوں نیک اولاد نصیب فرما. اولاداں والے دی اولاداں نوں ماں پیو دی اکھاں دی ٹھنڈک بنا. ساڈے بچیاں نوں ساڈے لئی صدقہ جاریہ بنا. سانو اپنے والدین لئی صدقہ جاریہ بنا. اللہ ساڈے بچیاں نوں صحت اور تندرستی عطا فرما. اللہ ساڈے بزرگاں نوں بھی صحت اور تندرستی عطا فرما. جڑے فوت ہو گئے نے اللہ جنت اعلیٰ مقام عطا فرما. اللہ پاکستان دی مدد فرما. اللہ امت مسلمہ دی مدد فرما. اللہ یہود سمیت تمام کافر جڑے اسلام دشمن نے انہاں نوں تباہ و برباد فرما. اللہ انہوں نے اس تو نابود فرما. مسلمانوں اللہ اتحاد و اتفاق دی توفیق عطا فرما. اللہ مسلمانوں غیرت ایمانی نصیب فرما. مسلمانوں اللہ سمجھ عطا فرما. میرے مولا ساڑیاں التجامہ اور دعاواں قبول فرما. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. اللهم صل على محمد وعلى ال محمد وبارك وسلم كما تحب وترضى.